والصلاة والسلام على راحة العاشقين الذي كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم حسين مني وأنا من الحسين. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. باواز بلند محبت اور عقیدت نال ثواب دنیا دے ملے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے قیامت الوار او گروہ او ٹولا او بندہ میں محمد دے قرب جوشی جیرا بندہ اپنی خیری حیات دے میں محمد دی ذات دے کثرت نال درود پڑھدا ہو سی ثواب دنیا دے اونچا پڑھو جا اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ. مل کے پڑھو جا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین. قصہ کربلا کرامت حسین کی امت بے بس صدا امامت حسین کی. سبحان اللہ. لوگ پڑھے سبحان اللہ. لوگ پڑھے سبحان اللہ. قصہ کربلا کرامت حسین کی امت بے بس صدا امامت حسین کی. شہادت کو جس پہ ناز ہے وہ ہے فقط حسین. شہادت بھی دے رہی ہے شہادت حسین کی. سبحان اللہ. شہادت بھی دے رہی ہے شہادت حسین کی. سبحان اللہ. حسین زندہ باد تیرا نام زندہ باد ہر صبح زندہ باد ہر شام زندہ باد. ایویں دین کو پیار نہیں کوئی کر سکتا جویں دین کو پیار حسین کی دے. پتر جوان علی اکبر کو کھڑہار سنگار حسین کی دے. سن بر جنگل کربل کو آباغ بہار حسین کی دے. لگا گل معصوم دے تیر راشد انجھا ون وپار حسین کی دے. لگا گل معصوم دے تیر راشد انجھا ون وپار حسین کی دے. کرے لوگ وپار دنیا دا تے حسین کی دا
کوئی لیا کربل والی منڈی وچ شامال بھجیندا ریا ستویں کولو لا ناویں تئیں شامال تلیندا ریا ناویں دے بیلے کبھی کی تس ایک دین منافع پیا ذوق ویدری سبحان اللہ سبحان اللہ اسا سنی خاتم آل محمد دے ساڈی جند تے جان حسین جتے پتر بھرا سب راہ خدا لایا بہو احسان حسین او بھی یاد ہے اج تئیں سنیاں کو جرا پڑھیا قرآن حسین ممتاز کفن دے لکھوے سوں ساڈا دین ایمان حسین سبحان اللہ ممتاز کفن دے لکھوے سوں ساڈا دین ایمان حسین مرن تو پہلے خدا جا مہربانی کرے چم گھنوں او در جتھاں جبریل دربانی کرے محترم المقام واجب الاحترام برادران اسلام بزرگوں دوستوں بھائیوں دعا ہے اللہ سونا تواڈی میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے جس مرد درویش عاشق رسول ہمدرد اہل سنت بزرگ چچا عبدالغفور صاحب بھائی سجاد بھائی اجال بھائی ارشد صاحب دے والد اللہ تعالیٰ انہاں دی بے پناہ مغفرت فرماوے انہاں دے اصال ثواب واسطے تساں ساج اکٹھے تھے ہیں اتفاقاً پاکاں دا ذکر شہداء کربلا دا ذکر محرم الحرام شریف دا مہینہ 8 محرم اللہ تعالیٰ انہاں دی بے پناہ مغفرت فرماوے انہاں دی قبر دے کروڑا رحمتہ دا نزول فرماوے خداوند قدوس ان دے بچہ کو بھائی سجاد کو بھائی اجال کو بھائی ارشد کو صبر جمیل عطا فرماوے انتظامیہ بھائی نواز صاحب نے ماشاءاللہ بڑی کاوش تے محنت کی تھی بندہ نچیز کو حاضری نصیب تھی اللہ تعالیٰ ساری حاضری قبول فرماوے بندہ نچیز نے تواڈے سامنے اللہ دی سونی سچی لارائب بیائب کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید دی جو آیات طیبات تلاوت کیتی ہے اس کے اندر اللہ پاک نے شہید دی زندگی دا ذکر فرمایا اللہ سبحان اللہ یاد رکھو جدن بندہ فوت تھی دے ساری انسانیت ختم تھی ویسی قیامت دا نہیں ہو سی جنتی سارے جنت چلے ویسن خداوند قدوس جنتیاں کو فرمیسی فرمایا تہاڈی کوئی خواہش ہے میں رب تہاڈی خواہش پوری کراں جنتی آکسن قبلہ مار ظفر صاحب اللہ سیاں جیرے تے وعدے کیتے ہن او سارے وعدے جنت جو پورے تھی گئے اللہ جل سبحان اللہ او سارے وعدے جنت جو پورے تھی گئے ہونا تو بھی زیادہ سا کو جنت عیش و عشرت ملتی پئی ہے راحت و سکون ملدا پئے اللہ اپنا دیدار بھی نصیب کروائے بھی ساکو بھی کیا چاہیے ہے اللہ صحیح فرمیسی اگر تواڈی کوئی خواہش ہے تو دسو ہن سارے آکسن کوئی خواہش نہیں ایک ٹولا ایسا ہو سی ایک جماعت ایسی ہو سی جیری آکسی اللہ ساری ایک خواہش ہے توجہ ہے سبحان اللہ جنت وچ راندے ہوئے جنتی لوگاں کولو اللہ تعالیٰ سوال کرے سی تواڈی کوئی خواہش ہے میں رب پوری کراں سارے جنتی آکسن اللہ جیرے تے وعدے کیتے انو سارے پورے تھی گئے اپنا دیدار بھی نصیب کیتے بھی سانگو بھئی کئی شے دی لوڑ کہنی کئی شے دی خواہش کہنی اللہ تعالیٰ دے سامنے ایک ٹولا ایک گروہ چند لوگ چند بندے عرض کرے سن یا باری تعالیٰ ساری خواہش ہے توجہ کرو خداوند قدوس فرمیسی فرمایا تواڈی کیا خواہش توجہ ہے سبحان اللہ اللہ تعالیٰ فرمیسی دسو تواڈی کیا خواہش ہے او بندے آکسن اللہ ساری خواہش ہے ساکو ایک دفعہ وال دنیا وچ بھیج وال اوے میدان ہوئے وال اوے ساری جان ہوئے دشمن دوار ہوئے دشمن دے ہتھ تلوار ہوئے او وار کرے اساں تے رب دا دیدار کرو سبحان اللہ جو ہے نا کیا بات اے شہادت کوئی عذاب دا نا نہیں
شہادت کوئی خدا دی ناراضگی دنا نہیں شہادت اللہ تعالیٰ دے طرفوں نعمت دنائے جی میں نبوت نعمت ہے میں شہادت بھی نعمت ہے حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائے مشکات شریف دی حدیث ہے صحیح فرمائے شہید کو درد نہیں تھیندا تلوار دا زخم تھیندے مگر تکلیف نہیں تھیندی نیزے دا زخم تھیندے مگر تکلیف نہیں تھیندی فرمایا تیر دا نشان تھیندے مگر درد نہیں تھیندا حضور فرمائے جی میں قویلی بندے دے جسم دے چک پین دیئے اتنا شہید کو تلوار دے زخم دا تکلیف تھیندیے صحیح فرمائے شہید کو درد نہیں تھیندا سجنوں بندہ دا ذہن کم کرنا چھوڑ ویندے بندہ سمجھ دے یار ٹکڑے ٹکڑے تھی گئے سر انج تھی گئے بازو انج تھی گئے گوشت دے کئی ٹکڑے تھی گئے لیکن درد کیوں نہیں تھیا ہن میں مثال دے کے مسئلہ سمجھنا تو سب بڑے محبت نال سن دے بیٹھے ہو اللہ تعالیٰ تواڈی عمر سلامت فرماوے میں اے عرض بھی کرے نا جڑن کئی بندے دا قبلہ آپریشن تھیندے ہڈی کو جناب والا بولٹ لایا ویندے او جناب والا ڈاکٹر جڑن آپریشن کریں دے او نشے دا ٹیکا لیندے نشے دا انجیکشن لیندے ون اندے سامنے اندے جناب والا پیٹ کو پھاڑ دیتا ویندے لت دا آپریشن کیتا ویندے ہڈیاں دی کڑ کڑ تو سن دا پیا ہوندے مگر کو درد کہنی تھی دا پیا ہوندا آکھو نہ کیویں درد تھیوے کو ڈاکٹر نے انجیکشن لائے ہن سارے جج بڑو فیصلہ کرائے جج دے انجیکشن دا ایک کمال ہے تے رب دے دیدار دا کتنا بڑا کمال ہے سبحان اللہ سبحان نعرہ اللہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ جو ہے نا شہید کی شہادت ہے نا اے رب دے طرفوں ایک نعمت ہے ہاں جڑے لوگ کی شہادت کو ای طرح دا بیان کریں ان کے شہادت سے بیان کروں لوگ ہمیشہ روندے راسن امام احمد رضا خان منع فرمایا ایو جی عمل نہ کرو غم میں حسین جو رومنا چاہیے غم میں حسین جو رومنا عبادت ہے ذکر سننا عبادت ہے مگر اگر ہی سوچ دے ہوتے پڑھن والا پڑھدا بیٹھا ہوئے کہ میں بندہ گروے سا ویسے ذکر حسین ایسا ذکر ہے اندے وچ ہنج کہیں دی نہیں رکدی تساں سارے ہی ذہن چ اپنے آپ کو گھنو اساں جتنی دیر ذکر حسین سن دے راسوں اللہ سا کو ثواب عبادت دادا فرمیندہ راسی جو ہے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام جدن اپنے سارے محبین جلا شچا کے آئین قبلہ مار صاحب امام علی مقام حضرت علی اکبر دلاش چا کے آئین حضرت غازی عباس شہید تھی گئن حضرت علی اصغر معصوم بھی شہید تھی گئن امیر قاسم جائیں جوان بھی نوجوان بھی شہید تھی گئن سجنوں اون محمد بھی شہید تھی گئن حضرت عبداللہ حضرت وہب بن عبداللہ قلبی بھی شہید تھی گئن سارے محبین آپ دے عزیز و قارب انی بندے آپ دے خاندان دے کل 70 بندے تعداد شہید تھی گئن کلے تنہا امام علی مقام بچن ان امام علی مقام ستین دے پین آج اساں کیا کروں آج سارے سجن ٹر گئن میں جرا جملہ دیونا چاہنا بھائی عبدالغفور صاحب دے سال ثواب واسطے انہاں دے بچہ کو انہاں دے نال کتنا پیار ہے آج دیکھو اکھی میں جو آنسو بیٹھے ہوئے ہیں بابے دی جدائی برداشت نہیں پئی تھی دی ہر پیوں کو پتر نال پیار ہو دے خوش قسمت پترو ہونے جنہ کو بابے نال پیار ہو دے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام کلے تنہا آپ خیمے دے اندر تشریف گھنین جس میں آپ خیمے دے اندر ہیں آپ ڈیٹین امام زین العابدین جرا کئی مہینہ تم بیمار رہی
اتنا بخار دی شدت آئی آپ اپنے جسم دے آسرے پہ نہ سکتے ہیں آپ اپنے جسم دے کھڑے نہ تھی سکتے ہیں اتنی بیماری دی شدت آئی تکلیف دی شدت آئی اور میں ول توجہ کرو عبادت سمجھ کے سونا ذکر سنو میں ایسے حساب نال ذکر پیا سنے نہ پردے دی توہین تھی سی بلکہ پاکاں دی شان بیان پیا کرے نا جتا ادب دے دائرے وچ ای پاک گھرانے دی شان بیان کی دی ونے محققین لکھے اللہ ہوں جہاں دے اپنی رحمت نزول فرما چھڑے سبحان اللہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں سنو ذرا توجہ دنال امام زین العابدین جرا کئی مہینہ تو بیمار ہے ایمیں نیزہ چاہ کے نیزے دے آسرے کھڑا تھی گئے نیزے دے آسرے کھڑا تھی گئے آدھے ابو جان مہربانی کرو میں کو میدان جو ونجن دی اجازت دیو اور میں ول توجہ کرو تساں سارے اگے جناب والا مسائب سن دے وے میں پہلے عرض کی دیے اے جری شہادت دا موضوع ہے انہاں دی کمزوری بیان کرنا مقصود نہیں انہاں دی ہمت تے قوت تے انہاں دی جناب والا برداشت بیان کرنا سنو ذرا توجہ دے نال امام زین العابدین شدت دی تکلیف ہے شدت دی جناب والا بخار ہے آپ نیزے دے آسرے دے کھڑے تھی گئے ابو جان مہربانی فرماؤ میں کو میدان وچ ونجن دی اجازت دیو امام علی مقام فرمائے میرا بچہ اے مستورات تے جا امین تے جی پھپھوئے تے جا بھینین انہاں کو مدینہ شریف کون پوچھے سی اگر تو میدان چل گیو تو شہید تھی گیو سعادت دا سلسلہ کتوں شروع تھی سی ساری نسل کی میں اگاں چل سی لہذا میں رسول اللہ دا نواسا ہوں من دے ناتے تیرا بابا ہوں من دے ناتے اے حکم پیا دینا تو بیون میدان نون تیرا امتحان سادہ آج ختم تھی سی تیرا امتحان شروع ہوئے سی آپ نے فرمایا میرا بچہ تو میدان جنون حضرت امام زین العابدین بار بار اصرار کی دے بھئی جا سے بابے دی جدائی بے شک بڑی وڈی جدائی ہے سنو ذرا توجہ دنال امام زین العابدین آکھن لگن بابا میں کو میدان جنونو میرا پترا تو کیوں نہیں میں رکدا یہ جملہ بڑا قیمتی دے من لگا یہ جملہ دی خاطر میں موضوع دیکھن آیا کیونکہ ابے دی کل خانی ہے بابے دی شان سناونی ہے امام زین العابدین سارے محمل توجہ کرو جنہ کو ماں پیو دیاں دعاواں نصیب تھیاں ہوئیں جنہ کو بابے دی خدمت نصیب دئی ہوئی ہے جنہ کو اپنے بابے نال پیارے سنو امام زین العابدین کیا جملہ علیہ فرمایا ابو جان اے یزیدی تھوڑے روح کی دکھڑے میں میدان جوینا جملے دا وزن کرائے جملے دا وزن کرائے فرمایا میں میدان جوینا بے شک میں اکبر دی طرح میں جنگ نہ لڑ سکسا بے شک میں قاسم دی طرح میں لڑائی نہ کر سکسا بے شک میں غازی عباد دی طرح میں لڑائی نہ کر سکسا بے شک میں آن محمد دی طرح میں جنگ نہ کر سکسا بے شک میں وہاب بن عبداللہ قلبی دی طرح میں جنگ نہ کر سکسا میں کمزورا تکلیف چا بخار نالا مگر اتنا تو ہو سی یہ جملہ سنو پلے بدو دماغ دی کھڑکی کھولو ابو جان میں میدان جوینا جتنی دیر یزیدی میرے نال لڑتے راسن تائیں باب حسین تو رخ نہ کر سکسن سبحان اللہ سبحان اللہ واہ واہ حسین واہ واہ حسین وجہ ہے جملہ سماعت فرماؤ فرمایا جتنی دیر میرے نال لڑتے راسن میں پہلے عرض کی دیئے بابے کو تب اولاد نال پیار ہوں دے کوئی قسمت والے رکھنے ہونے جنہ اولاد کو جیرے پتر کو پیو نال پیار ہوں دے سجنو امام زین العابدین دا پیار دیکھو بیماری دی شدت ہے بخار دی شدت ہے وال اگلی گان سنو تو سب بڑے علماء گول سنی ودیو ترے دیواران دا پیاسا بھی ہے ترے دیواران دا جناب والا بکھا بھی ہے روٹی بھی کہنی کھا دی پانی بھی کہنی پیتا ہمت دیکھو قوت دیکھو طاقت دیکھو فرمایا میرا بابا میں کو میدان جمنجن لو جتنی دیر یزیدی
سجنال لڑد راسن تے باب حسین دو رخ نہ کرے سن زہرا دا جایا کربل دو آیا و زہرا دا جایا کربل دو آیا و زہرا دا جایا کربل دو آیا و زہرا دا جایا کربل دو آیا زہرا دا جایا کربل دو آیا و زہرا دا جایا کربل دو آیا آکن دے جہدہ وعدہ نبھایا زہرا دا جایا اللہ تعالیٰ تھوڑی محنت قبول فرماوے محبت نال بیٹے سن دے ہو خدا بند قدوس بھائی عبدالغفور دی بے پناہ مغفرت فرماوے میں عرض بیا کرے نا زہرا دا جایا کربل دو آیا زہرا دا جایا کربل دو آیا آکن دے جہدہ وعدہ نبھایا زہرا دا جایا کربل دو آیا زہرا دا جایا کربلا وچ ترکڑی قضا دی خلقت ہیدے تھی ارض و سما دی خلقت ہیدے تھی ارض و سما دی اتمال رب کو مل نہیں مکایا اتمال رب کو مل نہیں مکایا آکن دے جہدہ وعدہ نبھایا زہرا دا جایا کربل دو آیا زہرا دا جایا کربل دو آیا آکن دے جہدہ وعدہ نبھایا زہرا دا جایا اتے رب دے نام دے فوٹو پیارے اتے رب دے نام دے فوٹو پیارے کئی مسئلہ دے کئی چل دکھارے کئی مسئلہ دے کئی چل دکھارے اتمال رب کو کئی مسئلہ دے اتے رب دے نام دے فوٹو پیارے اتے رب دے نام دے فوٹو پیارے کئی مسئلہ دے کئی چل دکھارے کئی مسئلہ دے کئی چڑھ دکھارے ہائی کھیر بیندہ ہتھ دے جھکایا ہائی کھیر بیندہ ہتھ دے جھکایا قبول فرماوے اللہ تعالیٰ غم حسین تواڈا رونا قبول فرماوے چٹی داڑھی والے بزرگ روندے بیٹھے ہو قبولیت دی گھڑی ہے ہائی کھیر پیندہ ہتھ دے جھکایا ہائی کھیر پیندہ ہتھ دے جھکایا آکن دے جہدہ وعدہ نبھایا زہرا دا جایا کربل دو آیا زہرا دا جایا کربل دو آیا امڑی دے دودھ دی لاج نبھائی امڑی دے دودھ دی لاج نبھائی سانگا تے چڑھ کے منزل سنائی سانگا تے چڑھ کے منزل سنائی سانہی دا جگ تے آسی نہ آیا سانہی دا جگ تے آسی نہ آیا آکن دے جہدہ وعدہ نبھایا زہرا دا جایا کربل دو آیا زہرا دا جایا کربل دو آیا امام علی مقام حضرت امام حسین علیہ السلام فرمائے زین العابدین تو میدان نون کو محرمیہ خواتین کو مدینے پہنچاؤنے ذوق وذری سبحان اللہ تو انہاں کو نال گھن ونجنئی اپنی امی جان کو نال گھن ونجنئی فرمایا اپنی پھپھی جان کو نال گھن ونجنئی اپنے بھیڑی کو نال گھن ونجنئی بیٹا تو میدان جنون میدان چمیاب بینا میرا امتحان اج ختم تھی سی تین زین العابدین دا امتحان شروع تھی سی
ہن ذرا توجہ کرو جندا پتر سعودی پیا ویندا ہوے او ماں کو پتہ ہے میرے بچڑے کولو موبائل ٹچے پیا سعودی پہنچ وے سی دبئی پہنچ وے سی میں تصویر بھی دیکھ سا ویڈیو کال بھی کرے سا خیریت نال واپس ولنا سی او جناب والا بس دے اندر بیٹھے کال کریندا ویندے جہاز وچ بیٹھے ویڈیو کال کریندا ویندے اپنا سفر سارا لکھیندا ویندے جیری ماں کو پتہ ہے میرا پتر ویندا پئے والا سی او صبر تو قربان ونا برداشت ہمت تے قوت تو برداشت تو جناب والا قربان ونا جنہاں کو اے بتائی میرا ابو ویندا پئے ولنا سی ای میدان وچ اکبر گئے ول نہیں آیا اصغر پانی پیون واسطے گئے ٹٹیچ کے تیرا نال واپس آئے قاسم جیاں جوان میدان وچ گئے ٹکڑے ٹکڑے تھی کے آئے ایک کپڑے وچ گنڈڑی بن کے لاش آئیے غازی عباس میدان وچ گئے بادو کٹیچ گئے جنہاں دھیاں کو اے پتہ ہے ساڈا بابا ویندا پئے او میدان وچ ویندا پئے جدوں واپس نہیں آونا انہاں دھیاں دے حوصلے تو قربان ونا انہاں دی ہمت تے قوت تو قربان ونا اے جڑے لوگ تے کو اے مصائب سنے نن بھئی انہاں نے وال اپنے کھول دیتے انہاں والا میں جو مٹی پا دیتی انہاں جناب والا پردے تو باہر آ گئے امام احمد رضا خان فرمائے جڑا بندہ ایو جی شہادت سناوے فرمایا سناون بھی گناہ ہے تے سنن بھی گناہ ہے خیال کیتا کرو اے او پاک گھر انہاں دے سر دا ایک وال جو زہر دے سورج نہیں نکلیا تو آدھے نہ جن چادرہ لے گئے سرو ننگیاں بہرین جناب والا کتب اٹھا کے دیکھ تاریخ اٹھا کے دیکھ جنہاں امام علی مقام بننا لگن آخری وصیت کیا فرمائیے حضرت خاتون جنت دی بیٹی حضرت بی بی زینب سلام اللہ علیہ عرض کرن لگی اے میرا ویرا ساکو کہندے آسرے تے چھوڑی ویندے ہو آج تساں ساکو جنگل وچ ریتڑے ٹھیبے دے ہوتے پردیس دے عالم وچ تریڈی تھی گئے پانی بندے تریڈی تھی گئے روٹی کہنی کھا دی اساں ڈٹھی بیٹھے ہیں بھتریجاں جلاشا اساں ڈٹھی بیٹھے ہیں اپنے پتر اون محمد جلاشا اپنے ویر غازی عباس دی لاش ایڈے وڈے صدمے دے کرائی کدے ویلے پئیو ساکو کہندے آسرے چھوڑی ویندے ہو امام علی مقام فرمائے میری بھین میرے سر دے ہوتے نام محمد دین دستارے تیرے سر دے ہوتے خاتون جنت دوپٹہ ہے فرمایا میری دھی میری بھین میں تو ترائے وصیت بھی کرے نا انہا وصیتاں دے عمل کریں دے روائے اللہ تو علی مدد کریں دے راسی سبحان اللہ واہ واہ حسین سبحان اللہ واہ واہ حسین واہ واہ حسین کیرے وصیتاں میدان کربلا وچ مولانا نعیم الدین مراد آبادی عاشق رسول انہوں اپنی کتاب لکھے امام علی مقام وصیت فرمائیے ہن ذرا یہ وصیت تے غور رکھو کوئی شیعہ بیٹھے کوئی سنی بیٹھے کوئی اہل حدیث بیٹھے میرا قید عقیدے دے مٹی اچھلنا مقصد نہیں میں اپنی اہل سنت جماعت تاریخ جو مطالعہ کر کے تو کو سنے دا بیٹھا آپ نے فرمایا میری بہن میں تے کو وصیت بھی کرنا جس ویلے امام علی مقام تیاری فرمائیے میں دوبارہ والگل بھی کرنا تو کہ دوارے ذہن اجباوے میرے امام نے وہ صدوق کھولیے جری صدوق دے اندر تبرکاتن آپ نے وہ صدوق کھولیے وہ صدوق دے وچوں نانے محمد دی دستار چاہیے اپنے سر دے دستار چھکائیے حضرت جعفر تیار دی کٹ کا جناب والا پگ چاہیے ان پگ کو کمر دے اندر بدلے میں وہ توجہ کرو مسلمانوں حضرت امیر حمزہ پاک دی جناب والا ذرہ چاہیے مولا علی حیدر قرار دی تلوار ذوالفقار چاہیے سبحان اللہ واہ واہ حسین اے او ذوالفقار حیدر قرار دی او تلوار فرمایا جل میدان احد دے اندر جنگ لگیے جناب حیدر قرار نے تلوار گھمائیے اتوں پتھر وچوں آواز بیان دی آئی نہ علی تیرے جھیاں کوئی لڑ سکدے نہ علی تیرے جھی تلوار کوئی چلا سکدے علی تیرے جھیاں کوئی کہنی تیری تلوار ذوالفقار جھیاں کوئی کہنی حضور فرمائے علی سن
نوارا صحیح فرمائے علی اے آواز جنت دا دروازہ کھول کے جنت دے وچ جڑا بڑا فرشتہ رضوان ہے وہ تیری منتقبت بیٹا پڑھ دے وہ تیری تعریف بیٹا کریں دے وہ آدھا بیٹے علی تیرے جیوں بہادری کوئی نہیں تیرے جی تلوار ذوالفقار کہیں دی نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ امام علی مقام تلوار چاہیے ہوں تیاری کر کے بننے لگیا ہوں ذرا منظر گھننا ہو تیرا بندہ گھروں ٹردا پیا ہوئے دھیاں کو کیویں ملے بھیڑی کٹھا تھی کہ کیویں ملے او منظر ذہن وچ گھنو وجہ بھیڑی پھرا دا متھا کیویں چوندن معصوم تھیاں کیویں ابو ابوا کے بلا بلا ہاتھ چوندن اے منظر ذہن وچ گھنو اے تے گھر دی بات ہے ہوے وی پردیس سجن وی سارے شہید تھی گئے ہوون اے آخری جناب والا نبوت رسالت باغ دا پھول چٹی جن واسطے بھی آویندے بی بی زینب فرمائے میرا ویر تو سویرے پایو حضرت بی بی سکینہ رضی اللہ تعالی عنہ آکھن لگے نبو جان تو سویرے پایو اس میدان دے اندر جیرے گئن واپس نہیں آئے ان ذرا توجہ کرائے آپ نے فرمائے میں تو کو وصیت کیا کرے نا ان وصیت اندر عمل کرائے ایک وصیت نہیں دو نہیں ترائے وصیت آپ نے فرمائے جنہ کتابہ دے اندر موجود ہیں امام علی مقام ایسے اوکھے وقت دے اندر بھی اپنی اولاد کو اپنی بیویاں کو اپنی بھیڑی کو وصیت فرمائیے سجنوں اجلادن امام علی مقام مظلومن امام علی مقام پیاسے مر گئے امام علی مقام دے گھر والے سر دودھ بٹا لائی ودیان او ظالم پیٹ پٹنا نہ بنا کریں انہاں دی ہمت قوت برداشت ڈٹھی کر او تسا گانی پڑی طریق جنہاں جن آئے آکے عرض کریں دے سونے تسا میں کو حکم دیو میں فرات کو سجا موڈا لے سا فرات کو دے قدم میں چاوے سی آپ نے فرمایا تو کونی میں فرمایا میں جنہ کو دے نانے نبی دام غلاما میں کو دے نانے دا امتیاں میں کو انہ دے ترتوے مقام ملیے شان تے طاقت ملیے جملہ سماوی چکاوی نا جملہ سونا امام علی مقام فرمائے جنہ تو جرے نانے تو سارے نانے دے ترتوے رتبہ دے مقام پائے انہ دے غلامی دی برکت نال دے کوئے مقام ملے اتنا غلامی دا مقام ہے میں محمد دا خونا میرا وڈا مقام ہے سبحان اللہ واہ واہ حسین واہ واہ تمہارے پانی کے نام میں نہیں کہہ سکتا پانی جرات سنو جرات حسین دی صاحب سنو شہادت سنو لیکن جرات سنی کرو خرچہ کریں دے وے ڈاڈا لاکھ دھریں دے وے سڑیں دے وے سڑیج بڑھیں دے وے بردساں ایسی شہادت سن دے ہو جن دے وے جو ادبی تھی بھی ہوئے امام علی مقام فرمائے میری دھی میری بھین میں تو کو وصیت پیا کرے نا ان سارے اون خیمے دے اندر بیٹھن آپ دے بیویاں بھی اون خیمے دے اندر بیٹھن آپ دی بھین زینب آپ دی بھین آپ دی بیٹی سکینہ سلام اللہ علیہ بھی کو تھیں تشریف فرمائیں سنو بلے بدھو ہر عقیدے والے جملہ سنی ونو امام پاک فرمائے میری پہلی وصیت ہے جتنا مشکل آنا راوین جتنا پریشان آنا راوین جتنے مصیبت آنا راوین او میرے گھر والیا او میری بھین او میری دھی سن کنو ہر مشکل کا کراس کرے سو اگر تسا اللہ دی 5 وقت نماز ادا کرے دے گا سبحان اللہ واہ واہ ذرا ہی چونڈا لے ہاتھ کا کیا لو جو سبحان اللہ جو ہے کیا کرے سو مشکل وقت امام علی مقام فرمائے میری بھین سارا ہر ایک کو عمل فرمایا میری بھین تیڈا اور میڈا ساری اولاد دا جرے سید بیٹھے ہو تو سہی پلے بدو امام علی مقام فرمائے تاریخ میں دکھا سکدا فرمایا سارا ہر ایک کو عمل جرا اساں کر گھنو او امت واسطے نمونہ بنسی میری دھی میری بھین میرے گھر والیاں تو سب بے صبری نہیں کرنی جرن میں شہید تھی وننا سر تن تو جدا ہو ونے میری لاش تے آگے وال نہیں کھولنے سر
مٹی نہیں پاونی فرمایا نوحا نہیں کرنا رونا کہنی فرمایا اگر تو سمے صبری کی تھی تھوڑا اے عمل نانے نبی دی امت واسطے نمونہ بنوے سی فرمایا تو صبر نال گزرے سو نانے نبی دی امت سارا اے صبر سامنے رکھے سی بے شک جتنی بڑی مصیبت آونے جتنا بڑا امتحان آونے فرمایا ہر مصیبت دے ویلے ہر امتحان دے ویلے ایویں صبر کریں دے جی میں پاک نبی دا پاک گھرانا صبر کر گئے سبحان اللہ واہ حسین واہ حسین چلو رسول سبحان اللہ یہ جی شہادت سن کے ہاتھ ٹھپ حسین سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین جو ہے آپ نے فرمایا صبر کرو یہ پہلی وصیت جی فرمایا میری بہن دوجی وصیت پلے بدو اے ہن میدان وچ ونجن کولو پہلے جڑے لمحات ہیں جڑے سیکنڈ ہیں جڑے منٹ ہیں انہاں وچ گفتگو بھی تھیندی ہے اپنے خیمے دے اندر تساں ہن سارے توجہ کرو تو اپنی گھر والی کو جتھا کھڑاویں اوتھے ہی کھڑے اپنی بہن کو جتھا حکم دے میں اتھا ہی کھڑے 15 سال تیرے گھر رہ تیری نوکری کریں دی راوے فرمایا اپنی بہن کو جتھا کھڑاویں اپنی دھی کو جتھا کھڑاویں عزت دار دھی بابے دا خیال کریں دیئے وفادار بہن پھرا دی عزت دا خیال کریں دیئے فرمایا عزت دار بیوی اپنے خاوان دی عزت دا خیال کریں دیئے وہ تیری بیوی عزت دار ہے تیری بہن عزت دار ہے تیری دھی عزت دار ہے کیا آدھے تو نبی دی عزت دار کہنی وہ بہر نکل آئیے مال کھولی بدی آئی سیرٹ مٹی پئی بدی آئی کچھ ہوش کر مرنے قبر جوجنے نبی سونے دی نواز سے فرمائے میری دھی میری بہن میرے گھر والیاں وصیت سن گنو جنہاں میں شہید تھی ونیا میرا سر تن کو جدا تھی وننے اپنے وال نہیں کھولنے میری لاش دے آگے نوحا نہیں کرنا اپنے سر مٹی نہیں پامنی کوئی تاریخ کی کتاب لکھاؤ جرا سچا عاشق لکھی بیٹھا ہوئے کہ بی بی آگے وال کھولیں ایک اور شروع تھی گئے جیرے لکھ دے کھڑن رب کعبہ دی قسم ہے کہ اپنی دنیا دے آپ ذمہ وار ہیں اپنی آخرت دے بھی آپ ذمہ وار ہیں جیرا غم میں حسین رون دے او کو ثواب تھی دے عبادت ثواب ہے ذکر حسین سننا بھی عبادت ثواب ہے ذکر حسین کرنا بھی عبادت ثواب ہے بے ادبی اتھا بھی گناہ ہے اتھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری علماء حق اہل سنت شان اہل بیت رات دے گئے ہو در علاو تے سبحان اللہ واہ واہ امام علی مقام فرمائے میری بہن دوجی وصیت بے صبری نہیں کرنی وجہ ہے گل یاد ہے نا پہلی وصیت کری نماز نہیں چھوڑنی پہلی وصیت کری بولو جو یاد نہیں چھوڑنا اچھا میں تیرے کو یہ وعدہ نہیں کرنا تھا تو نماز پڑھ سو کہ کہنا میں تو کو وصیت بھی یاد ہے میں تو اپنی یاد پہ ہاتھ کھڑے کرو نماز پڑھ سو ہیں ای نماز دی خاطر قربانی دی امام حسین تو سب پڑھائے میں تو یہ وعدہ نہیں کرنا تھا وعدے کرواویں نا والمتا تو نہ پڑھو آپ بھی قرضدار تھے کھڑے ہو سو آپ سوچو ہی نماز دی خاطر امام حسین قربانی دیتی ہے ہی قرآن دی خاطر امام حسین قربانی دیتی ہے فرمایا میری بہن پہلی وصیت ہے نماز نہیں چھوڑنی قبلہ محبت نال سن دے بیٹھے ہو ساکو تھوڑی تکلیف آویں بخار آویں حالانکہ اٹھ بھی سکتے ہیں وضو کر بھی سکتے ہیں مصلی تے چڑھ بھی سکتے ہیں نماز پڑھ بھی سکتے ہیں مگر اسا نماز نہیں سے پڑھتے بہانہ ہے سارا اسا کو تکلیف تھی گئی ہے یہ ایڈی بڑی مشکل ہے ہاں جی گھر بھی اپنا کہنی پانی بھی کہنی بھوک بھی ڈاٹیے پردیس بھی ہے سجنا دے لاشاں دے ٹکڑے ٹکڑے بھی سامنے تھے بہن والوی ایڈا صبر امام علی مقام فرمایا میری بہن پہلی وصیت نماز پڑھ دے روائے دوسری وصیت بھئی نواز صاحب
تو توجہ نال سونا کیونکہ تو شوق نال سندا کنے انہاں کو ضرور میں اگا کرے نا ہر جا دے سا کوئی آکھنا پوندے بھی اگا تھی آؤ تمہیں کوئی اشارے کرے تے پے ٹھیک ہے تھوڑا تھوڑا سارے دوست اگا تھی آؤ ذکر حسین دی برکت نال منبر رسول دے نیڑے آؤ اللہ امام علی مقام دے ذکر دی برکت نال تیری دنیا ہی سونی بنا چھوڑے آخرت سونی بنا چھوڑے امام علی مقام فرمائے میری دھی میری بہن پہلی وصیت ہے ہر مشکل دی کھڑی وچ نماز نہیں چھوڑنی دوجی وصیت ہے بے صبری نہیں کرنی اگر تساں بے صبری کر چھوڑی فرمایا امت واسطے نمونہ بنوے سی تہاڈا عمل ساڈا عمل امت واسطے نمونہ بنوے سی فرمایا تیجی وصیت ہے فرمایا قرآن دی تلاوت نہیں چھوڑنی سبحان اللہ بابا حسین سبحان اللہ اور یہ ترے وسیعتاں تو میں سنائی بیٹھا جرا حافظ تیز بیٹھے وہ پاک بھائی کھڑا تھی کہ سنا وہ نہ سنا سکتی ٹھیک ہے سارا حال دا محبت ہے اسا صرف سن دے میں اتوں چستا ہون واسطے پہلی وصیت نماز پڑھنی ہے امام حسین دی وصیت ہے پہلی وصیت نماز پڑھنی ہے دوسری وصیت مصیبت دے ویلے بے صبری نہیں کرنی تیجی وصیت ہے جتنا اوکھا ٹائم آ ونے جتنا مشکل وقت آ ونے قرآن دی تلاوت بولو جا یار اچھا چلو جنہ سویر سویر نال قرآن پڑھے ہوئے بولو جا سبحان نہیں چھوڑنی امام غزالی لکھے جرا بندہ سویر نال 40 آیتاں قرآن جا پڑھے چھوٹی جی فضیلت قرآن دے بیان کے دے ونا ہو سکتے اللہ ہی دی برکت نال سارے بزرگ چاچا غفور دی بے پناہ مغفرت جا فرماوے بھئی ایجاد بھئی سجاد بھئی ارشد کو اللہ صبر جمیل عطا فرماوے میرے پاک حسین دے غلامو سونے نبی فرمایا جرا بندہ روزانہ سویر نال قرآن دے 40 آیتاں دی تلاوت کرے 40 آیتاں دی تلاوت کرے خداوند قدوس فرمایا میری ساری مخلوق جنے وچ زمین دے ذرے ہیں درختاں دے پتے ہیں فرمایا مٹی دے دل ہیں پانی دے قطرے ہیں یہ ساری خدا دی مخلوق اللہ فرمائے میری مخلوق آج میری تساں عبادت نہیں کرنی مخلوق کوئی سی مولا سارے کو غلطی تھی ہے اللہ فرمائے سی غلطی کوئی نہیں تھی فرمایا ایک بندے نے میں رب دے قرآن دی 40 آیتاں دی سویر دی نماز پڑھ کے تلاوت کیتی ہے تساں سویر تو لا کے شام تک ہوں بندے واسطے میں رب کو دعائے مغفرت کریں دے رہو سبحان سبحان اللہ سبحان اللہ امام علی مقام فرمائے قرآن دی تلاوت بولو جا قرآن دی تلاوت نہیں چھوڑی ہون امام علی مقام خیمے میں جو تیاری کر کے ہوں جاتے ہیں یہ ہن منظر ذہن کے نو سارے جیری جگہ دے ہوتے سارے شہید امام کو لو آکے دعا کریں میں ول دیکھو امام علی مقام ہوں چاہتے تشریف گھنین جتا آپ کھڑے ہوں دے ہن اکبر کو روانہ فرمائے نے ویندی باری دعا دیتی نے امیر قاسم کو روانہ فرمائے نے ویندی باری دعا دیتی نے بھانجے آؤن محمد لوہاں کو تیاری فرمائی نے ویندی باری دعا دیتی نے اور آپ کلے تن تنہا کھڑے کتنا پاک گھرانہ بڑو دے احسان کر گئے امام پاک بڑو دے کتنا احسان کر گئے کلے تن تنہا جملہ سنو اگر دل کے بہے ونجے تو داد دے چھڑے سبحان اللہ علا چھڑے فرمایا ایک کیسا وقت ہے امت نے کیسا حال کر دیتے ہی جاتوں اکبر میرے کو دعا کھین کے گئے ہی جاتوں فرمایا غازی عباس میرے کو اجازت کھین کے گئے آج او ٹائم ہے نہ میں کہیں کو اجازت کھنن والا نہ میں کہیں کو دعا کھنن والا میں پچھا میں کو دعا دیون والا ہی کوئی کہنی میں کو اجازت دیون والا ہی کوئی کہنی سنو پھیلی نال محبت رکھن والے ہو بی بی زینب سلام اللہ فرمائے ویرا پریشان تھی میرا ویرا پریشان تھی تو ہی حیدر قرار دا پترے میں حیدر قرار دیا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری فرمایا میں کو نانے پاک دی اے حدیث یاد ہے نانے پاک فرمایا جدن کوئی مصیبت آوے صدقہ کرو مصیبت کلوے دیئے میں اپنے پترہ دا صدقہ دیتی بیٹھی اے تو منظر ذہنت بھننا ہو جدن پھرا کوئی تکلیف آونے پہلے پہ کے گھر وچ کون آ دیئے وہ دور دی پرنی ہوئی پھیڑا دیئے آکے قریب والے مدرسے وچوں طالب علم سڑے دیئے درود شریف پڑھوے دیئے قرآن دا ختم کروے دیئے بی بی تو تا دور دی رحمن والی تو
اتنا ختم قرآن دے کیوں پہ کروینی تو اتنا لکھ درود کیوں پہ پڑھوینی تو اتنا بکرے سبا کیوں پہ کرینی صدقے خیرات کیوں پہ کرینی وہ آدھی استادی کری صحبہ بے شک میں دور دیا بے شک میں دور رہنیا اج میرے بھرا دے اوکھا وقت آ گئے اج میرے بے کے گھرانے دے اوکھا وقت آ گئے میں آئیا رسول اللہ دے فرمان دے عمل پہ کرینیا میٹھے نبی فرمائے مصیبت دے ویلے صدقہ کرو اللہ پاک صدقے دی برکت نال مصیبت ٹال چھڑے دے سبحان اللہ سبحان اللہ بی بی زینب جنہوں نے اپنے پتران دی تیاری کروائی ہے نا اون محمد دی اگر بھی سن دے وے یہ جملہ سماعت فرماؤ پلے بدلو فرمایا 8-9 سال چوکیوں مارے 8-9 سال 8-9 سال جبرا سارے بالا کو نماز نہیں آتی 8-9 سال دی عمر ہے اپنے پتران کو تیار کروائے تے اون محمد پوچھن لگے نمی جان سب کو تیاری جو کرویں دے پہلے کنے پیسے دے دے یہ جملہ سنی مجھے بدے منٹ ہے فرمایا نانے رسول فرمائے صدقہ مصیبت کو بولو صدقہ مصیبت کو بولو جاجے کہہ نہیں چاہیے صدقہ مصیبت کو آج میں یہاں کربلا ہے مدینے ہوں وہاں تو بکرے جی بکر وہاں میرے کو زیور جوہرات ہیرے موتی کئی شے کہنی میں تو خالی ہے یہاں نہ مال مویشی ہے نہ بکرے دمبے ہیں ہومن ہاتھ اتھا بھرا دے نہ دے بھرا دے سر دا صدقہ دے وہاں اج میرے بھرا دے ہوتے اوکھا وقت ہے اج میرے بھرا دے ہوتے مصیبت دی کھڑی ہے فرمایا میں چاہنیاں اتنا صدقہ کراں صدقے دی برکت نال اللہ میرے بھرا دی خیر فرماوے اللہ جدرہ سبحان حضرت اون محمد کو تیاری کروائیے یہ جملہ علوائے طریق قوائے میں دکھا سکتا بھینی اتنا پیار کریں جن جس ویلے امام علی مقام فرمائے آج میں کوئی اجازت دیون والا کوئی کہہ نہیں آج میں کوئی دعا دیون والا کوئی کہہ نہیں میں کلہ سوار تھی کہ میدان پیا مینا سیدہ زینب پاک فرمائے ویرا پریشان نہ تھی میں اجازت لی آپ تے کو لینیا تے دعا بھی میں علی دی بچڑی آپ کھڑی لینیا سبحان اللہ سبحان اللہ آپ میدان کے اندر تشریف کرنا یہ تو سامان نہیں آتا آپ میدان کے اندر تشریف کرنا سب تو پہلے آپ نے خطبہ ارشاد فرمایا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء والمرسلین سبحان اللہ علیہ دیاؤ ذرا وعلى آلہ وأصحابہ اجمعین اما بعد سبحان اللہ واہ واہ حسین بھیڑ دی برداشت دیکھو میری بھراک بھی زیادہ دیتی بھرا میدان چلیا کھڑے لکھا رنج کیاں بچی مر ویر ونجن نہیں رک دیاں امڑی جایا لگ دم دم خون کو کشش ویندی اساں کئی بھینی ازمایا او بھی بھینی ہن جیڑا وچ کربل دے نہیں لاش بھرا دے آیا پابندیاں ہن وچ خیمیاں دے چپ کر گیاں زہرا جایا آگو جب ہوا حسین واہ حسین واہ واہ حسین سلام یا حسین آپ نے فرمائے یزیدیو تو آپ کو پتہ ہے تُساں جہاں کلمہ پڑھ دیو میں اس پاک محمد دا نواسہ تھوڑے سامنے آیا سبحان اللہ واہ واہ حسین ہوش کرو تُساں میری اولاد تے میرے خاندان نے 19 بندے قتل کر دیتے اور میرے مرید تے میرے محبین سب دی تعداد ملا کے 71 بندہ شہید کر دیتے ہونی ویلا ہی وے میں اس اماں دا پترا جیری اماں میدان محشر والے پاسے آسی پل صراط کراس کرے سی تے پل صراط جو تے اعلان تھی سی یا اہل المحشر اے محشر والو اپنے سر جھکا کھنو گردنہ نوا کھنو مخلوق پوچھتی مولا اتو کون ہستی پہ گزر دیئے اتو آدم علیہ السلام گزرن پڑھ دے دا حکم نہیں آیا شیس علیہ السلام گزرن
حکم نہیں آیا سارے نبی گزرن سارے نبی جب امتاں گزرن پردے دا حکم نہیں آیا کون ہستی پہ گزر دیے سنو شان زہرا دا جناب والا جملہ فرمایا کیری ہستی پہ گزر دیے رب العالمین فرمیسن آج وہ خاتون پہ گزرتی ہے جیکو فاطمہ الزہرا آدھن فرمایا وہ 70,000 ملائکہ دے چھرو موٹے پھول سران تو گزرتی پئی ہے ہوش کرو میں اس ماں دا پترا فرمایا تو کو پتہ ہے میں علی حیدر قرار دا پترا ہوش کرو ہونی ویلا ہی وے توبہ کر گھنو اللہ دے توبہ دے دروازے ہر ویلے کھلے میں رحمت للعالمین نبی دا نواسا آیا کنا وقت ہوئے آپ دی شہادت پڑھوا محمد فیضان لوگ اس طرح ناد پڑھ دے